السلام علیکم فرینڈز، میں وحید عباس تے تہاڈے لئی لے کے آیا اج دی نئی ویڈیو۔ امید اے دوستو تسی سارے ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو اے کہ دوستو اسیں جو ہے نا پٹھے بیجے دے ہن جوار دے، تے اسیں راتی جو ہے نا اک ٹرالی جو ہے نا اسیں ویچ کے آئے آں، 2 کنالاں نا تھاں تھوڑا ای سی۔ تے ایہہ ہوئی اے ساڈی 210 من۔ 210 من ہوئی اے، اوہدے وچ 5 من جیہڑی نے کاٹ نہ کٹ لئیے، سمجھ لو کہ 105 من جو ہے نا بچی سی۔ تے ایہدا ریٹ لگا 250 روپیہ، 250 روپیے ریٹ لگا من دا۔ تے کافی زیادہ دوستو پیسے بن گئے نیں۔ تے ہجے اک پھیرا ای اسیں کھڑیا، تے ہجے اگے جو ہے نا نیواں تھاں اے، اوہ پرلا نیواں اے جیہڑا اچا سی، اوہ پرلا نیواں، اوہ وی کافی زیادہ صحیح اے جوار۔ اج جو ہے نا اسیں فیر وڈھن ڈئے آں۔ تے ایہہ فیر جدوں اسیں مکمل جو ہے نا ایہدا کلا اسیں وڈھاں گے، ویچاں گے، فیر تہانوں دساں گے کنا ایہدے تے خرچہ آیا تے کنی ایوریج ایہدی۔ کیونکہ ایہہ ویکھو کہ دوستو، جوار جیہڑی نا، جوار دی زیادہ سانبھ ہوندی اے نا دناں چ، کیونکہ کیڑی شیڑی تے ٹوکا وغیرہ لگدا اے۔ تے ایہہ ویکھ لو تہاڈے سامنے کہ اک پتا وی جو ہے نا خراب نہیں ہے دا، سارے جو ہے نا کلیئر نیں، کتے ٹوکا نہیں لگا دا، نہ کیڑی لگی دی اے۔ تے بڑے جو ہے نا سیف نیں ایہہ پٹھے۔ ایہہ ورلا کوئی کتے کتے تہانوں نظر آندا ہوئے گا، کوئی جیہڑا بمبل شمبل نکلن ڈیا، باقی ایہہ ہے نا بمبل وچ ای نیں۔ تے وزن وی کافی زیادہ صحیح بن گیا۔ راتی سگوں بارش آ گئی سی تے بڑا ای اوکھا سسٹم ہویا تے جدوں ٹائم نال نہیں پہنچ سکے، لیٹ پہنچے ہاں۔ تے ملنے آں فیر دوستو نیکسٹ ویڈیو دے وچ۔ اودوں تک اپنا خیال رکھیو تے فیر اسیں تہانوں دساں گے کنی ایوریج ایہدی آئی اے تے کنی بچت اے۔ Thank for watching دوستو، اللہ حافظ۔